بچیاں دا جے پچھے کہنا وے کہ ٹٹیولی نے ایتھے کتے آنڈے دتے نیں۔ تے اوہ دیکھ سکدے او۔ تے ایہہ جیہڑے آنڈے دیندیاں نیں نا جس جگہ دے اتے، تے ٹٹیولیاں جیہڑیاں نیں نا، ایہناں آنڈیاں نوں خود اپنی چونچ دے نال نہیں پھوڑدی۔ ایہہ قدرت دا اک نظام اے۔ ایہہ اک بڑا قیمتی پتھر جیہڑا اے نا، ایہہ تلاش کر کے لیاندیاں نیں۔ اس قیمتی پتھر دے نال جیہڑا اے نا، ایہہ اپنے آنڈیاں نوں پھوڑدیاں نیں۔ تے اوہ پتھر سونے نالوں وی مہنگا ہوندا اے۔ سمجھو کہ انڈے۔ تینوں کی لگدا اے؟ آنڈے ہون گے ٹٹیولی دے کہ بچے؟ آنڈے۔ پکا؟ یس۔ ٹھیک اے، ویکھ لینے آں جی، آنڈے نیں کہ کی نیں۔ ٹٹیولی نے حملہ کیتا نا، گھر تک بھجانے۔ میں تیریاں دوڑاں وی لوانے۔ میں تے نس جانا۔ اوئے، اوہدے سوراخ کیتا اوہنے۔ ایہہ ویہندی پئی نا بچیاں نوں۔ بچیاں دا جے پچھے کہنا وے کہ ٹٹیولی نے ایتھے کتے آنڈے دتے نیں۔ تے اوہ دیکھ سکدے او۔ ایہہ ٹٹیولی ایتھے بیٹھی سی تے بچے ڈھونڈن ڈئے نیں کہ کتھے اوہنے آنڈے جیہڑے نیں نا، اوہ دتے نیں تے اوہ آنڈے جیہڑے نیں نا، اسیں تلاش کرنے آں۔ ملے جے؟ نہیں۔ ہاں۔ ایہہ کتے آہندے نیں بنیاں تے دیندی اے۔ آہو، ایتھے کتے اوہنے بنایا ہوئے گا کوئی نہ کوئی جگہ۔ ویکھو حملہ۔ ہاں جی، ہادی صاحب۔ ہاں جی۔ ملے نیں انڈے؟ ابھی تک تو ملے نہیں۔ ہاں۔ کوشش تو کر رہے ہیں۔ چلو ویکھو، کوشش کرو، پر نقصان نہیں پہنچانا کوئی، ذہن دے وچ رکھنا، ٹھیک ہے؟ نہیں، نقصان نہیں، ہم بس دیکھنے جا رہے ہیں کہ دیے کہاں۔ ہف تف کے جناب اسیں ایتھے بہہ گئے آں۔ گرمی وی جیہڑی نا کافی، سورج اپنی پوری آب و تاب تے وے۔ تے ہادی صاحب وی آ گئے نیں۔ ہاں جی، کجھ لبھا اے؟ نہیں۔ کیوں؟ پتہ نہیں کہاں انڈے چھپا کے رکھے ہیں۔ ہو سکدا اوہنے ہجے آنڈے نہ دتے ہون، اوہنے دینے ہون۔ ہاں۔ جدوں دے گی تے فیر ای اے نا، ہجے اوہ اپنی جگہ بنان ڈئی اے کہ کوئی مینوں نقصان نہ پہنچاوے۔ اوہ ظاہر اے پتر، ایہہ پرندے جیہڑے نیں نا، ایہناں آنڈے زمین دے اتے دینے نیں۔ تے ایہہ جیہڑے آنڈے دیندیاں نیں نا جس جگہ دے اتے، تے ایہہ ٹٹیولیاں جیہڑیاں نیں نا، ایہناں آنڈیاں نوں خود اپنی چونچ دے نال نہیں پھوڑدی۔ ایہہ قدرت دا اک نظام اے۔ ایہہ اک بڑا قیمتی پتھر جیہڑا اے نا، ایہہ تلاش کر کے لیاندیاں نیں۔ اس قیمتی پتھر دے نال جیہڑا اے نا، ایہہ اپنے آنڈیاں نوں پھوڑدیاں نیں۔ تے اوہ پتھر سونے نالوں وی مہنگا ہوندا اے۔ سمجھو کہ اک ہیرا ہوندا اے، جیہدے نال ایہنوں توڑیا جاندا وے۔ تے اگر تہانوں کتوں ایہو جیہا پتھر لبھے نا، تے اوہدے وچوں جیہڑا موتی نکلدا اے نا، بہت قیمتی اے۔ تے کتے وی اوہنوں ویکھو نا، تے اوہنوں بیکار جیہا پتھر، بیکار جیہا کینکر نہ سمجھ بہیو کتے۔ تے ہادی صاحب، اوہ سانوں لبھنا چاہیدا اے، کیونکہ اوہ بڑا قیمتی جیہڑا نا پتھر ہوندا اے۔ ہمیں ملتا نہیں تو انہیں کیسے مل جاتا ہے؟ پتر، جیہڑی چیز دے تلاش چ بندہ نکلدا اے نا، اوہ چیز بندے نوں ضرور مل جاندی، چاہے جس طرح مرضی ہوئے۔ تے اسیں جناب تہانوں دکھانے آں فیر، اوہ ٹٹیولی جیہڑی اپنے مقام تے آ کے بہندی اے نا، اگر اوہ آئی تے انشاءاللہ تہانوں ضرور اسیں دکھاواں گے۔ پاپا، وہاں اتنی کو زیادہ ٹٹیولیاں، کوئی چھ ٹٹیولیاں ہوں گی، اتنی کو زیادہ ہیں۔ اوہ صرف جے تسیں ویکھ سکدے او، ایہہ ذرا زوم کر کے دکھاؤ جی، اک، دو، تن، چار، پنج، چھ، ماشاءاللہ کافی ٹٹیولیاں جیہڑیاں نا، اوہ نظر آن ڈئیاں نیں۔ تے اسیں ایہنوں اڈانے آں۔ نہ، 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 نہ۔ ایہہ ویکھو جناب، ایہہ ٹٹیولی۔ اور پاپا، مجھے لگتا ہے اوہ جا کے بہہ گئیاں نیں فیر۔ پاپا، مجھے لگتا ہے ان میں سے کسی نے بچے آنڈے تو ضرور دیے ہوں گے۔ ان کا یہ ٹھکانا ہوگا شاید۔ ایہہ نہیں ہن پتہ ایہناں دتے نیں کہ نہیں دتے۔ پر سرچ کرن ڈئے آں جی، ویکھنے اسیں کہ آنڈا کوئی دتا اے کہ نہیں دتا، کوئی اپنی کوئی جگہ بنائی اے کوئی اگوں بچیاں واسطے کہ نہیں۔ قیمتی پتھر بھی ہوگا۔ ہائے، تہانوں بس قیمتی پتھر چاہیدا اے۔ ہاں، قیمتی پتھر مل جائے۔ ایہو جیہی جیہڑی جگہ ہوندی نا، بالخصوص ایہہ جیہڑی پیلی ہوندی اے، ایہدے وچ ایہہ جگہ ہوندی اے نرم، تے ایہدے وچ جیہڑا نا بڑے شوق دے نال ایہہ آنڈے دیندیاں نیں۔ آپ اس طرف دیکھیں میں۔ یار، اوکھی گل ای۔ ایہہ ٹٹیولیں جی اڈن ڈئیاں نیں، ایہہ دیکھ سکدے او۔ اوہ دو اوہ جان ڈئیاں نیں۔ او جناب ہادی ویکھو کنی دور جیہڑا نا اوہ پہنچ چکیا ٹٹیولیاں دے جیہڑے نیں نا اوہ ویکھن واسطے کہ کدھر انڈے دتے نیں، تے پسینو پسینی ہو گیا۔ حیدر، لبھے نیں؟ دراصل ایہہ جیہڑے نیں نا بچے ساڈے، ایہہ ٹٹیولے دے آنڈے نئیں لبھن ڈئے تے ایہہ لبھن ڈئے نیں قیمتی پتھر، کہ قیمتی پتھر جیہڑا نا اوہ کتھے ہو سکدا اے۔ تے اسیں جناب راتوں رات جیہڑے نیں نا اوہ لینڈ لارڈ ہو جائیے۔ آئیو ہن چلیے، کافی ٹائم ہو گیا، آئیو۔ لو جی، ایہدے نال ای میری اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں لائک کرنا نئیں بھلنا، پیارا جیہا کمنٹ کرنا نئیں بھلنا۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی جیہڑی ویڈیو اے نا، اوہ تہانوں فٹافٹ پہنچدیاں رہن۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔